بئی یا تاں توں پاگل آ یا تینوں سمجھاؤن والا کوئی نہیں۔ کیا ہوا جان؟ اج جداں دی ٹھنڈ پین ڈئی اے، کتھوں سودا اکو جیہا؟ ایہہ تاں اوہ نحس موسم اے، سودا خوردبین نال لبھنا پیندا۔ ایک جیسا ہوتا ہے جان، آپ کو نہیں پتا۔ دیکھو کتنی ٹھنڈ لگ رہی ہے مجھے۔ اوہ تاں مینوں وی لگ رہی اے۔ ہاتھ تو گرم کر دیں۔ ہیں؟ اتنی شال لی ہے۔ آؤ، لیاؤ۔ او کی اے، توں آ جا۔ غلطی سمجھنا جدوں سمجھنا۔ ایہہ تینوں میں دس دیاں، ایدھر میری کوئی گل نہ بنی تے اگلے دو کو دن میرے توں کڈھاؤنے آ۔ ایہہ تیرے نال وعدہ بئی کوئی ظلم نہیں، کوئی تشدد نہیں۔ ہلکا جیہا، ہاں، بس۔ ذہن بنا، ذہن بنا میرا بھرا، ذہن بنا۔ اوئے ہوئے۔ جی جان۔ جی، آپ کو مس کر رہی تھی بہت۔ میں تینوں آپ اینا مس کر رہیا۔ ایتھے اے میرے بھانجے دا ویاہ۔ اچھا، پھر؟ میں جانا اک دو دناں واسطے ویاہن اوہنوں مری۔ تے جے توں نال چلیں تے اوتھے ذرا لطف۔ مری مجھے بہت پسند ہے جان۔ اوتھے لطف آ۔ بھائی جان۔ ہاں جی۔ سویرے 5 وجے لین آئی دا۔ کون ہے چولا، کون ہے؟ ہاں؟ کون ہے؟ میں اس کی جان ہوں۔ جان میری زندگی۔ اچھا، ایہہ تیری جان اے؟ ہاں۔ ایہدے بارے کہہ رہے سی مینوں بئی تیری خاطر میری جان وی حاضر اے۔ ایہنوں فیر بھیج دینا، توں آ جا۔ مرے توں۔ آ جا توں، نہیں توں آؤنا تے اوہ تاں منیا ہی کھڑا۔ کون منیا کھڑا؟ کاکی۔ جی۔ پیار کردی ایہنوں؟ بہت۔ ویاہ کرنا؟ ویاہ کرنا میں۔ اوہدی صحت ویکھ لے، تیرا تھلے سٹیکر بن جانا ای۔ اتنا پیارا سا تو ہے، گولو مولو سا۔ ایہہ بہت، ایہہ بچہ تاں اللہ معافی دیوے، جدوں پیدا ہویا، بچہ پیدا ہویا، مسجد چ اعلان ہوندا، "حضرات، بشیر کے گھر بیٹا پیدا ہوا، مبارک ہو۔" جدوں ایہہ معصوم پیدا ہوئے، اعلان ہویا، "حضرات، اکرام دے گھر صبح 6 وجے دا پتہ نہیں کی ہوئی جا رہیا، ہوئی جا رہیا۔" تے جدوں ایہہ موصوف پیدا ہون والے سی، ہاں۔ اتنے کمزور، الٹراساؤنڈ کرایا۔ ڈاکٹر نے کہیا، "بھین میری، ایہہ سمجھ نہیں آ رہی، سائیڈ تے کوئی چیز چمبڑی ہے۔" اینا کمزور سی۔ بیٹھو، تشریف رکھو۔ بھائی، بھائی، فیر میں ایہدا جمنا جماؤن وی کرنا نا۔ انگریز دا۔ اتنا ایہہ کمزور سی بھاجی، میں تہانوں دساں، توبہ۔ ایہدی والدہ اوہناں دے نا، جیہڑے ایہدے ابے دی روٹی لے کے پنڈ جا رہی اے۔ ایہہ کھالا ٹپی اے، پچھوں اک بندہ کہندا، "ماسی، تیری کوئی چیز ڈگ پئی اے۔" اوہنے ایہہ کر کے دیکھیا کہ ہاں، کہندی، "ایہہ تاں میری اے۔" ہور کوئی میرے بارے چ اویئرنیس؟ جمدا ہی نامراد سی ایہہ تے۔ جی، جی، ایسا۔ بچہ پیدا ہوئے تے اوہنوں پیمپر لگدے نیں، ایہنوں جمدے نوں تمبو لگا سی۔ موصوف اتنے کمزور۔ ہاں جی۔ پیمپر لگن دی وی جگہ نہیں، اینی تے ٹوٹل سی۔ میگنیٹک سی۔ کوئی سمجھ نہیں آ رہی بئی کی لائیے۔ ڈاکٹر فیل، دائیاں فیل، نرساں فیل۔ بالآخر تن سائنسدان بلائے۔ اوہ آپس چ سر جوڑ کے بیٹھے، اوہناں نے کہیا بئی کی کیتا جائے۔ اک سمجھدار سی وچوں، اوہنے کہیا، "جی میرے کول حل ہے۔" ماچس دی تیلی لئی، اوہدے تے ہلکا جیہا روں لپیٹیا۔ ہور کچھ؟ اگوں دھپ آؤنی آ، پسینہ آؤنا ای، ایتھے چھوٹا وائپر لوا لئیں، پی پی پی۔ وائپر میں لوایا، میں بھل کے لوا بیٹھا رکشے والا۔ اچھا۔ میں توں پھڑ کے ہلاؤنا آیا نا۔ چول دے بچیا۔ ساڈے توں نالائق۔ انی دیو۔ آؤ جان۔ کیسے کیسے لوگ آتے ہیں جان۔ ہاں، یہ ہمارے جی کو جلانے آتے ہیں۔ جلتے ہیں۔ ہور سنا۔ اوئے۔ ہاں جی۔ گل اگے نکل پئی اے، توں جا کے گیزر چلا دے۔ سر جی، تن سواریاں پوریاں کرو، میں وی جانا۔ ہیں؟ تن سواریاں پوریاں کرو، میں وی جانا۔ ایہہ لیڈی سیٹ اے، توں ایتھے ٹاپے تے آ جا۔ اچھا جان۔ جی۔ پتہ کی اے، سنیا؟ محبت ہو گئی اے تیرے نال۔ ہائے، میں صدقے، سچی؟ ہاں، ویاہ ہن کرنا۔ کدوں؟ جدوں توں کہیں۔ چلو۔ چلو، اج ہنے باہر جاواں گے نا، ہاں۔ ویاہ کر لاں گے۔ جیہڑا مکرے۔ جیہڑا مکرے۔ ایہہ ڈرامے دی گل نہیں آ۔ بچاؤ مینوں۔ ہیلو۔ ہاں جی۔ اوئے دھد، ایہہ کی کرن ڈئے؟ اب یہ کون ہے جان؟ ایہہ کون اے؟ ایہہ ایتھے پھردا رہندا، ایہنوں ددھ شدھ پا دئی دا۔ اج وی پا دے۔ آ ارے، میں تازہ فیڈر بھریا۔ فیر آپ بھکھا رہ جائے گا، اپنا ڈنگ کتے۔ اک منٹ، میری گل سن، زیادہ بکواس نہیں کرنی۔ مینوں ایہہ دس وی ہے کون اے؟ آ نانا تے دادا نہیں مرے؟ آہو۔ ایہہ کھل لین آئی اے۔ میں اس کی جان ہوں۔ لعنتیا، نانا دادا بچ گئے نیں۔ اچھا جی۔ ہاں، اوہناں دے تھلے انگیٹھیاں رکھیاں چار چار۔ شکر اے، شکر اے، شکر اے۔ اوہ انگیٹھیاں تھوڑا جیہا چار رکھیاں۔ سائیڈ تے رکھنا سی، ہاں، کہ جہاز نوں اگ نہ پے جائے۔ نہیں، اوہ اینی کو ہیٹ مل گئی اے، ہن جہاز تیار کھلوتا اے۔ کیسی ہیں آپ؟ ایہہ میری جان اے۔ اچھا، جان ہے تیری؟ شادی۔ مجھے جانتی ہیں آپ؟ نہیں۔ تیری لسی مشہور اے۔ وی تینوں کداں جاندی اے؟ اوئے کرامت خاں میرا ناں، فٹے منہ۔ کی توں چنیاں دی ریڑھی لانا ایں؟ دس۔ ہاں، چنیاں دی ریڑھی لانا یا کدو دی؟ یار، تسی نہ کہنا، مہربانی، تسی نہ کہنا۔ زیادہ گل نہیں کرنی۔ نہیں، نہیں، اوہ تسی نہیں، مہربانی۔ کوئی بندہ نہ تہاڈے چوں کہوے۔ ہاں۔ یار، میں ہتھ جوڑ رہیا تہاڈے اگے، بھائی جان۔ او یار، کسے دی گل نوں سمجھی دا، سیانا بندہ، ہتھ جوڑ رہیا۔ کہی جاؤ، تہاڈا کوئی قصور نہیں، روکن والا ہی حرام دا اے۔ اور توں بیٹے گھرے آؤنا نا کدو لین واسطے، میں تیرے ہتھ چ کریلا پھڑا دینا۔ ہائے، تے اوہنوں غصہ چڑھنا، اوہنے تیری ریڑھی چ بانہہ دے دینی۔ اوئے! اچھا، مزہ بھلا کی آؤندا؟ جی۔ ایہہ جدوں کڑیاں انج انج کردیاں نیں نا، انج انج۔ ہیں؟ آہ دیکھ لا بھائی، میرے ول غور نال ویکھی جان ڈئے۔ اوہ ترسے ہوندے، اوہ تے ایویں تے نہیں نا اگے دیاں ٹکٹاں لیندے۔ صحیح، صحیح۔ اور جدوں انج کردیاں نیں نا، منڈے کھنڈے تے برداشت کر لیندے نیں۔ جیہڑے وچ سیانی عمر دے آئے ہوندے، اک دم ہی دل چھڈ دیندے آ۔ حنیف، گھر چلیے، کم وسوں باہر ہوندا جا رہیا۔ اور ویسے وی سوہنا پیس اے، ہیں؟ اوہ کہندے، "حنیف، گھر چلیے، کم وسوں باہر ہو گیا۔" فیر ایہو جیہے وچوں کہن ڈیا، "بھاجی، اسی وی تاں گھر ہی لجانا، اسی تہانوں کیہڑا ایتھے تھوڑا پا دینا۔" بے وقوفو، ایتھے آیا گیا دی قدر کریا کرو۔ کیوں جی؟ ایہہ جنے وی آؤندے، ایہناں دی سب دی عزت کریا، اور خاص طور تے اوہ آخری لائن والے نیں نا جیہڑے، ہاں جی، ہاں جی۔ ایہناں دی بہتی قدر کریا کرو۔ وجہ جی؟ او بھائی، اوہ دور بیٹھ کے ویکھدے نیں، ساڈی ذات لئی آؤندے تاں ہے نا، اوہناں دی مہربانی، اوہناں دی قدر کریا کرو۔ اور ایہہ جیہڑے سینٹر والے آ، ہاں جی، ہاں جی۔ ایہہ تن تن چار چار جنے گروپاں دی شکل چ آؤندے آ۔ ہاں، ہاں۔ تے ٹکٹاں اک بندے نے لئیاں ہوندیاں۔ کیوں بھاجی؟ اور ساڈے پنجابیاں دی خوبی بھلا کی اے؟ بے عزتی محسوس نہیں کردے۔ آپ کہن ڈئے ہوندے نیں، "ایہنے لئیاں، ایہنے، ایہنے، ایہنے۔" اور جیہنے ٹکٹاں لئیاں ہوندیاں، غریب انج بیٹھا ہوندا جیویں فوتگی تے آیا اے۔ اوہنوں ایہہ وی کہہ دیو نا کڑی آئی اے، اوہ کہندا، "نہیں، خسرا ہیگا یار۔" اوہدے پیسے ہی اینے لگ گئے آ۔ اوہنوں ٹینشن بھلا کیوں ہوندی اے؟ اوہنوں ایہہ وی فکر ہوندی نا وی ڈرامے توں بعد ایہناں نوں روٹی وی کھواؤنی اے۔ اور جدوں روٹی کھانی ہوندی اے نا، جیہدے پیسے لگنے ہوندے، اوہ ایویں کہن ڈیا ہوندا، "او یار، تینوں کیہنے کہیا چھ رہتے لے آ یار، لے جا، میں نہیں کھانی۔" ایس وڈیاں ٹکٹاں والے، مہنگیاں ٹکٹاں والے، ایہناں دی کیا بات اے، کوئی گل نہیں کردے۔ اچھا جی۔ ایہہ صرف نال دے نوں کہن ڈئے ہوندے نیں، بس ایہہ پتہ کر بچی رہندی کتھے اے۔ ایہو جیہا پچھلی لائن چ بیٹھا کہن ڈیا ہوندا، "میری وڈی بچی اے جی۔" ایہنوں جلدی جلدی بھیج ایتھوں۔ چل توں جا، کم کر اپنا جا کے۔ ارے پاگل جیہا بندہ ایویں بھین مار دتی ایہنے میری۔ گانا سنائیں ایک اچھا سا۔ تینوں؟ مینوں۔ سوہنیے۔ پیارا سا گانا۔ 1000 گانا سناواں؟ اک۔ 1000۔ ٹھیک ہے۔ لا وی ٹھیکا۔ نی میں خواباں وچ ویکھیا تینوں، نی میں خواباں وچ ویکھیا۔ چھڈ نہ جاویں، جان میری نوں روگ نہ لاویں، ویکھیں مینوں چھڈ نہ جاویں، چھڈ جاویں نہ توں نین ملا کے، میں جند تیرے ناویں لائی، میں خواباں وچ ویکھیا تینوں۔ واہ جی واہ۔ بہت ہی پیارا سانگ ہے جان، بہت پیارا سانگ ہے۔ میں تو ایسے ہی سانگ گاتا ہوں۔ جب بھی ہوتا ہے نا، یہ بہت پیارا سانگ ہوتا ہے میرے پاس۔ تو جان، وہ ہنس رہے ہیں۔ تو وہ ہنسنے کے لیے آئے ہیں، اور کوئی یہاں اس نے بینڈ پیش کرنی ہے؟ اور ہنسنے دو ان کو۔ آپ نا، ہم جائے وقوع پہ چلتے ہیں۔ چلیے۔ توں ٹھہر کے، کڑی ڈر جائے گی۔ توں پورے علاقے چ سارے بندیاں دا ادب کریا کر۔ کیوں؟ پتہ نہیں کیہڑے ویلے کیہڑا پیو نکل آوے۔ والدہ تیری کوئی نہ نہیں ہوئی؟ بکواس بند کر اوئے اپنی۔ اوہدے ہتھے جمے پڑے آ۔ توں میرا یار نہیں ہیگا۔ میں تیرا یار آں۔ او میرا ابا سوچے گا، آہ یار آ، پتہ نہیں میرا منڈا پونڈے پیندا وا۔ اپنے آپ توں کہہ دے، توں کہہ میرا سٹوڈنٹ آ۔ نالا ڈنگ۔ صحیح کہہ رہیا، صحیح کہہ رہیا، صحیح کہہ رہیا۔ میرا کلاس فیلو آ۔ نالے ڈنگ والا کوئی سسٹم نہیں۔ ایہنے تے کالا سوٹ سواؤنا سی، درزی نے صرف کالر لاتا۔ ساڈی فیملی تے فیر کپڑے پیندے آ، ایہناں دی سادگی پسند فیملی اے۔ ایہناں دیاں عورتاں نوں میرا سلیوٹ۔ میں نہیں کدی کپڑیاں چ دیکھیاں۔ ایڈیاں سادگی پسند، کپڑے پاؤندیاں ای نہیں۔ حالانکہ باجی جھونا۔ او کسے کھوتی دے بچیا، دندی نسلیا، توں ایتھوں دفع ہو جا، میرے ابو آؤن والے آ۔ چولا۔ اک ابو دی خاطر۔ اوئے، اک ای ہوندا وا۔ آ کندن چھڈ رہیا توں۔ آ، اوئے کندن، کندن میں چھڈ رہیا کندن۔ تیری وجہ توں میں اپنا گھر خراب کیتا۔ او میرا کی گناہ، میری وجہ توں کیوں کیتا؟ اٹھدی میری، سویرے اٹھدی میرے گل پے گئی۔ کی ہویا؟ مینوں کہندی، یا مینوں رکھ یا اپنے یار نوں رکھ۔ فیر؟ میں کہیا میں یار رکھنا، تینوں نہیں رکھنا۔ ویری گڈ، نسلی بندہ یار۔ او تینوں میں کہیا 3 مہینے نہیں ہوئے آئی نوں۔ ہاں۔ او ایڈا کو سی، میں اودوں دا رکھیا۔ غیرت مند آ، غیرت مند۔ کوئی بھاویں نہ منے، نہ منے۔ توں کہہ ایڈا کو سی جدوں دے اسیں دوست آں۔ رکھیا کی؟ یار، فیر توں گل ہور پاسے لے جانا، بھل گیا سارا کجھ۔ کی ہویا؟ لبے دا پھٹا ذہن چوں نکل گیا۔ نکل گیا۔ اوہ آواز نکل گئی ذہن چوں۔ آہ ویکھ، جیہڑے پرلے پھٹے تے سی۔ کلاس فیلو تے سنیا، پھٹا فیلو تے پہلی واری سنیا ہونا۔ اسیں کسے دی پھٹا شکنی نہیں کردے۔ آہ جیہڑی اے نا، ایہہ میں آواز بھل گیا، بس ایہہ چوں کڈھ دے توں وی۔ اچھا، ایہہ بھل گیا؟ ہاں۔ آہ نہ بھلیں۔ ایہہ تیری او۔ تیری وجہ توں اپنا گھر برباد کر لیا۔ حالانکہ اوہ سوہنی سنکھی اچھے خاندان دی، نہیں اوہ چھڈن والی۔ او چنگے خاندان دی تینوں دے کیہنے دتی اوئے؟ تینوں تے سالیا کوئی رج چگن نہیں دیندا، پتہ نہیں کیہنے تینوں کڑی دے دتی اے۔ میں اکیڈمی نکلدے 9:30، اس ٹائم کون ہوندا؟ صفائی کرن تے 1.5 گھنٹہ لگدا۔ اپنی زبان نوں لگام دے۔ تیری وجہ توں اپنا گھر خراب کر لیا، اپنی بڈھی چھڈ تی، ورنہ اوہ چھٹن والی نہیں۔ منہ متھے لگدی اے، جوان آ، گبھرو آ، چنگے کا۔ ہن کی اے؟ ایہہ میری زوجہ ماجدہ۔ آواز آ رہی اے ویرا؟ او لگدا میری وی نہیں جا رہی۔ ایہہ میری زوجہ ماجدہ اے۔ تیری وجہ توں میں چھڈیا ایہنوں۔ میں تینوں طلاق دتی اے۔ میں لئی اے۔ میں تینوں دتی اے۔ میں پہلے تیری لئی اے، فیر ایہدی لئی اے۔ سالیا، سالیا، میں اوہنوں کہہ وی طلاق دتی نہیں۔ دو طلاقاں میں لے کے آیا۔ اپنا دماغ صحیح کرو بھائی۔ میں تینوں طلاق دتی اے۔ میں لئی، میں۔ ایتھے ای رہنا تسیں۔ اپنی بوتھی دیکھ، اس فیملی چ جچدی آ؟ شکر کرو، شکر کرو، رچ فیملی the بچہ تہاڈے ہتھے چڑھیا۔ موجاں۔ سہاگ رات نوں پتہ کی ہویا؟ جیہنوں دس رہی آں۔ اوئے کھلو اوئے۔ تیرے توں بہتا پتہ۔ بھابی جی، کیہڑی گل آ؟ فیر وی بندہ وا، بندے لڑدے ای ہوندے آ۔ مینوں پچھو سہاگ رات والے دن کی ہویا اے؟ کی ہویا سی؟ کی ہویا سی؟ ایہنے دُدھ پیتا اے۔ ایہدے مار منہ تے تھپڑ۔ کی ہویا؟ پہلی رات دُدھ آؤندا؟ توں دس، تینوں آیا سی؟ میرا کی تعلق اے ایس گل دے وچ؟ تہاڈی لڑائی آ کہ میری آ؟ آ گئی اے منہ چک کے، کالے منہ والی سڑی۔ او ساڑیا۔ یار، تہاڈے سامنے گولڈن کلر ای آ۔ ایہناں کنجراں دے ذہن چ ماں۔ اوئے، نکل جا۔ بس، بس، اوئے۔ ماں۔ چل، چل اتھوں۔ آ گئی سالی جپھے پاؤن۔ میں تہانوں منہ لا کے راضی نہیں آں۔ اپنی ماں دی، اپنی اوقات ویکھ، آ گئی اے جپھے پاؤن۔ توں کھوتی دیا بچیا، بھابی نال ایہہ سلوک کردا، اوہنوں کالی کہندے آ، سالیا چنگی بھلی چٹی آ۔ کالی آ اوئے۔ ساری تے چٹی آ، کتھوں کالی آ؟ میں کو دساں کتھوں کالی آ؟ اپنی شکل ویکھ اوئے، شکر کر اوہنے تیرے نال ویاہ کیتا، تیرا منہ ایڈا کالا وا۔ ایہہ تاں میری ماں نوں دعا دیو، میں تاں تہانوں ویکھنا پسند نہیں کردی۔ ماں نوں دعا دیواں، میں تیرا شوہر آں کہ مست آں؟ بیٹھا تیری ماں والی دعاواں وی کری جاواں، جیہنے آہ چن چڑھایا۔ آہ دیکھ، زعفرانی پیدائش۔ اوئے، اوئے کافرانی آ اوئے۔ بھابی جی، فیر وی تہاڈا بندہ اے، فیر کیہڑی گل آ؟ میں ایہنوں گھر وڑن نہیں دینا۔ میں تینوں رکھ کے نہیں راضی۔ میں تینوں نہیں وڑن دینا۔ ٹر کے دکھا ذرا۔ ایہہ دے۔ لے، ہے رکھن دے قابل؟ توں ٹر۔ اینی گل آ ساری۔ ایہہ کیہڑی گل آ؟ تیری گرفت دا جواب لے۔ سالیا، ایدھروں اک ماراں تیرے۔ او بھابی کی سوچے گی یار؟ سوچی جاوے، جدوں میں رکھنی نہیں۔ میں تہانوں نہیں رکھنا، میں تہانوں طلاق دتی اے۔ میں لئی آ۔ میں تینوں وڑن نہیں دینا۔ وڑن نہیں دینا نا دے، آہ تے ہے ای آ۔ وڑن دئیے؟ ایہہ تاں منڈا اے۔ تینوں لگدا آویں، 9 وجے توں بعد تینوں پتا لگ جائے گا۔ کی اے 9 وجے توں بعد؟ میں دسنا نہیں چاہ رہیا، بے عزت ہوئیں گا۔ بھابی جی، فیر وی تہاڈا مزاجی خدا اے، کوئی گل نہیں۔ اوئے، رسا کڈھ۔ او معافی۔ ماں دی۔ ہن پا جپھی، پا جپھی ہن۔ او سالیا، تینوں جمن والیاں نے نہیں پائی جپھی۔ تسی ہن مینوں ہتھ نہیں لانا۔ میں لا کے وی نہیں راضی۔ آہ ہتھ، آہ تینوں لاواں؟ اوئے، اپنی جا کے شکل دیکھ، میری رہن دے۔ اوئے، کیہڑا ہتھ؟ توں دوواں ہتھاں نال استنجا کر لے۔ میں گھر چلی آں، میرے پچھے نہیں آنا۔ سالیا، توں ویاہ کرا لیا، سنتاں کرائیاں ای نہیں سی۔ او تیری ماں واسطے رکھیا برف توڑن لئی۔ بس جان دے اوہنوں، جان دے۔ بہرحال جو وی آ، توں وی ایتھوں چل ہن۔ میں کس نال آواں؟ یار، میرے ابو آؤن والے، میرا کجھ احساس کر یار، یاراں دا احساس کردے آ، جا دفع ہو جا۔ یار، ہن ابو دی خاطر نگینے نوں اگنور نہ کر۔ توں رہنا اس گھر چ؟ میں اس گھر چ ای رہنا۔ بس ٹھیک آ فیر، توں دوست نہیں، اج توں بعد اس گھر چ رہنا تے ملازم بن کے رہیں گا۔ ایہہ کی کہہ رہیا؟ تیرے منہ تے کہہ رہیا، ایہو جیہے منہ تے۔ صحیح نہیں کہہ رہیا۔ فیر دوست دوست ای ہوندے آ۔ فیر توں اگیوں کہہ، یا میں بے غیرت ای ہوواں جے اس گھر چ رہواں ملازم بن کے۔ میں تے تیرا دوست سی، توں مینوں عزت نہیں دتی، میں ایتھوں دفع ہو رہیا، ایہہ کہہ کے جا۔ چل۔ نہیں، میں ایتھے ای صحیح آں۔ بے غیرت ہو کے۔ کوئی ایسی گل نہیں۔ عزت تے اللہ فیر دے دؤ۔ مینوں رکھنا نہیں ہن کسے نے۔ اک عورت دے کول جا کے میں سر جھکاواں؟ چل فیر اندر جا کے نا کپڑے چینج کر، اوہ پینٹ پا۔ ایہناں کپڑیاں چ میرے ابے دے متھے نہ لگیں۔ تے کوشش کر کے منہ تے وی شاپر چڑھا لئیں۔ فیر اسی اصل گل۔ رچ چن میری مار گئی میری ڈھولا، گل دے نثار، تیرے دتیاں ٹکوراں پیار دیاں، تیرے دتیاں ٹکوراں پیار دیاں۔ اکھ کھول عرض سن میری، مار گئی چپ تیری وے ڈھولا، گل دے نثار، تیرے دتیاں ٹکوراں پیار دیاں، تیرے دتیاں ٹکوراں پیار دیاں۔ وڈیاں نوں وی سلام کر، وڈیاں نوں، بزرگاں نوں۔ جناب عالی، بسم اللہ۔ نانا جی، کی حال اے؟ دادا جی، طبیعتاں ٹھیک اے؟ ہاں جی، شکر اللہ دا۔ ہاں جی۔ اللہ نہیں مانگدا۔ کی ہویا؟ شکر اللہ دا، شکر اللہ دا۔ تہاڈے تے کوئی بہت تھوڑا ہویا۔ شکر اللہ دا۔ ہور کجھ کھادا پیتا؟